تکریم ہے لازم سیدان دی عزت جملے دے اندر عزت دے بارے دسیا گیا ہے محبت نال سماعت فرمانا تکریم ہے لازم سیدان دی پر سید ہندا کونے آویک حدیث پیغمبر دی تیرے دوپ جان سارے دونے تے آقا چک کے تلیاں تے آقا چک کے تلیاں تے حسن نو تے لگے فرمانے اے بچرا میرا سید ہے دسو اس تو سونا کونے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں عزت دلائے پردے میں بیٹھنے والی ماں اور بہنوں اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک جس بندے نو جمعہ ٹائم سر پڑھن دی توفیق دے وے او بندہ بڑا ہی خوش نصیب ہے اور میں اکثر کہنا جڑا بندہ اذان دا حیا کر دے نا اذان ہو جائے اللہ دی آواز دا حیا کر دے تے جڑا اس دور اندر 5 ٹائم مسجد اندر اذان سن کے وڑ جاندا ہے او دے ولی ہون اندر شک نہیں ہو سکدا او دی وجہ یہ ہے کہ اے فتنیاں والا ازمیشاں والا تیزی والا ہٹھ درمی والا دور ہے اس دور اندر جڑا بندہ 5 ٹائم دا 6 ٹائم دا 7 ٹائم دا نمازی ہوئے وہ بڑا بندہ عزت والا ہے اللہ اس دور اندر توفیق دے وے بڑی وڈی اس بندے دی شان ہے اللہ سانو پکا سچا نمازی بنائے ایک چھڑ کے دوجی پڑھن والا دوجی پڑھ کے تیسری چھڑن والا نہ بنائے صف اول دا اللہ سانو سارے انو نمازی بنائے حضرات اللہ پاک نے قرآن پاک دا دوسرا پارا ایک آیت صحاباب دے سامنے تلاوت کیتی ہے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ فرمایا البتہ تحقیق میں اپنے بندے نو ضرور ازماواں گا اللہ تسی اپنے بندے نو کیویں ازماؤ گے فرمایا من الخوف والجوع فرمایا او دے اندر ڈر پیدا کر کے ازماواں گا والجوع انو بھوکھیاں رکھ کے ازماواں گا ونقص من الاموال انو مال اندر گھاٹا پا کے ازماواں گا والانفسی او دی جان او دے پیاریاں نو جدا کر کے ازماواں گا والثمرات پھلاں دا رزق دے کے واپس لے جا کے ازماواں گا اللہ کامیاب کون ہے فرمایا وَبَشِّرِ صابرین خوشخبریاں اونا لوگاں واسطے جڑے ادھے اندر کامران ہو گئے کامیاب ہو گئے
حضرات رزق دے کے واپس لے جا کے غریبی اندر پا کے کئی بندے میں نواند نے حضرت جی ہر قسم دی گڈی چلائیے، ہر قسم دا رزق کھادا ہے، ازمائش آ گئی۔ اللہ دا اے فیصلہ ہے، فرمایا میں ازمائش کر کے اپنے بندے نو ازمانا۔ اور دیکھ لو آدم علیہ السلام تو لے کے جتنے نبی دنیا تک آئے نے کوئی ایسا نبی نہیں جنہوں اللہ پاک نے ازمائشاں دے اندر مبتلا نہیں کیتا۔ تکلیف دے کے اللہ ازمان دے نے میرا بندہ اوکھے ویلے کنوں پکار دے تے سوکھے ویلے کنوں پکار دے۔ فرمایا کامیاب او لوگ نے جڑے میں جس حال اندر رکھا راضی رہ کے اللہ پاک دا شکریہ ادا کرنے والے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ میں انہاں دے کسے پیارے نو لے جاواں تے او وفات تے صبر کردہ ہے، شہادت تے صبر کردہ ہے، اللہ پاک وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جنتم وحریرا، اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا فرما دیں دے۔ حضرات پچھلے جمعہ دے اندر میں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا ذکر کر چکیا۔ میرے بھائی ساتھیاں دی فرمائش بھی ہے، پچھلے جمعہ دے اندر تربیت دی خرابی دی وجہ تو صحیح طرح بیان نہ ہو سکیا۔ چند باتاں حضرت حسین دی شہادت دے اندر میں تو احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے دنیا تے بھی عزت دیتی ہے، کل قیامت نو اللہ عزت دے تاج پہنا دے گا۔ نبی پاک علیہ السلام نا حضرت حسین نو اٹھا کے اے فرمایا کر دے کہ حسین جنتی نوجوان نام دا سردار ہے۔ اور نبی پاک علیہ السلام نے ایک اور بات کی تھی حضرت حسین دے بارے سنیا جے بڑی محبت نل۔ میں شہادت حسین اور قاتلین حسین دا انجام چند منٹاں دے اندر جمعہ دا ٹائم تھوڑا ہوندہ ہے، بڑی محبت نل سماعت فرمانا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے شمیش انوسار انو عمل دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دے چند فرمان میں شروع دے اندر توڑے گوش گدار کرنا چاہنا، سنیا جی محبت نل۔ عزیزان من آمیریا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تانوں بار بار دسنا پہنداوے نبی پاک دا نام آ جاوے محبت نال توڑی زبان تو نبی دی ذات درود دیاں چھلا اونیاں چاہی دیاں نے تاکہ جمعہ دا مقصد پورا ہو جاوے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا آکھیا میں اپنے بندیاں تے ازمائشاں پاک کے اپنے بندے دی ازمائش کرنا وا جیڑا امتحانہ دے اندر کامیاب ہوئے گا میں انہوں بڑیاں عزتاں عطا فرما دے مانگا۔ اوہ دنیا اندر تنگی دیوے تے خاص پیاریاں یاراں، اوہ دنیا اندر تنگی دیوے تے خاص پیاریاں یاراں، اوہ کافر فاسق فاجر لوگو تے لٹ دینے موج بہاراں۔ میری ابیرہ ایمان والیاں تے ازمائشاں ہوندیاں نے اور جمیں ازمائش کربلا دے میدان اندر امام حسین تھے آئیے رضی اللہ تعالی عنہ۔ اے پہلے حدیث سنیاں جے آقا فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا اللہ پاک تنہ بندیاں دی دعا رد نہیں کردہ اور تین بندے دنیا تے ایسے نے جنہ دی دعا یا
بد دعا اللہ قبول کر لیندے نے فرمایا ایک بندہ مسافر اور سفر اندر دعا کرے یا بد دعا کرے اللہ فوری قبول کر لیندے نے اور دوسرا بندہ پتہ کون ہے انہوں باپ کیا جاندہ وے اپنی اولاد دے حق دے اندر جڑی بھی دعا کرے اللہ قبول کر لیندے نے اور تیسرا بندہ فرمایا دعوات المظلوم اللہ مظلوم دی دعا رد نہیں جی کر دے مظلوم دی بد دعا دے کولوں بچنا سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے ظالم دا ساتھ بھی دینے مظلوم دا ساتھ بھی دینے صحابہ کہیں دینے اللہ دے نبیری ظالم دا ساتھ فرمایا ظالم نو ظلم تو روکنا میں تے مظلوم دا ساتھ دینا میں اور دنیا دے اندر اور بڑا بڑا بیمان بندہ جڑا ظالم ہوندہ میں اور جڑا ظلم کردہ میں 10 محرم دا دن مسلمانوں کربلا دا میدان سجیا وے اس میدان دے اندر جگر گوشائے بطول کھڑا وے میرے ابیرہ اس میدان دے اندر نوز نور نظر میرے نبی دا حسین کھڑا وے اس میدان دے اندر سیدہ فاطمہ دی گود اندر کھیلن والا حسین کھڑا ہے اور توجہ کرنا حضرت حسین 10 محرم دا دن میرے ابیرہ کربلا دے میدان اندر اینا ظالمہ نے جدوں بے وفائیاں کی تھیاں نے میرے ابیرہ ایک ایک کر کے اینا ظالمہ نے حملہ شروع کر دیتا ہوئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے اے ظالموں میں او حسین اور جدیں بارے میرے نبی نے آکھیا ہوئے فرمایا حسین جنتی نوجوان نام دا سردار حسین الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا میں او حسین جدے باری سرکار مدینہ نے آکھیا الحسین منی وانا من الحسین حسین میرے بچوں میں حسین بچوں میں او حسین جدے نال ماں فاطمہ پیار کر دیا رہیاں نے گود ماں دیئے درسگاہ پہلی جتوں زندگی دا نسب العین بندائے ماں ہوئے جے سیدہ فاطمہ برگی تے پتر بھی امام حسین بندائے رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دے جدوں بچیانوں شہید کیتا گیا جو تلوار ہاتھ دے اندر پھڑیے حسین میدان دے اندر اتر گئے نے ایک ایک کر کے انہا کوفیانوں جہنم رسید کر رہے نے ایک آواز دین والے نے آکھیا کلیاں نہ جایا جے کلیاں نہ جایا جے اے شیر باپ دا شیر بیٹھا وے اے تے جنتی شہدادہ وے اے تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا وے اے کلے کلے جاؤ گے مارے جاؤ گے اے جتھے آمدے جتھے حملہ کر دے ونا اے ساریاں نے حملہ کیتا اے تے تیوار تلوار آمدے حسین دے بدن تے میرے ابیرہ اینا ظالمہ تیرام دے وار کیتے نے حضرت حسین زمین تے گرے نے ایک آگے بدے آوے انہیں سیدنا حسین دا سردان تو جدا کر دیتا وے انا للہ و انا الیہ راجعون میرے ابیرہ حضرت حسین دا اینا سار ایک نیزے تھے رکھے آوے تے چل دیاں اینا جڑے خیمے لگے نے اور جتے حسین تے گھر والے اینا خیمیانو اگ لا دیتیے میرے ابیرہ ابن زیاد نے حضرت حسین دا سار لے آوے تے یزید
دے دربار اندر پہنچ جاندے نے اے جڑا یزید ہے نا حضرت امیر معاویہ دا بیٹا حضرت امیر معاویہ نبی دا صحابی حضرت امیر معاویہ میرے نبی علیہ السلام نال محبت کرنا والا میرے نبی نال پیار کرنا والا اور جدو یزید دے دربار اندر حضرت حسین دا سر گیا وے تے یزید کہندا اوے میں تانوں کدوں آکھیا سی حسین نو شہید کر دیو میں تے آکھیا سی حسین نو گرفتار کر کے میرے سامنے پیش کیتا جاوے میرے ابیرا یزید بیٹھا کرسی دے تے پتہ کی آندا سونا لیاؤ تے درم و دینار انہاں تحفے اندر دیو نا تے انہاں مدینے وال روانہ کر دیتا جاوے اے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا حضرت حسین دی بہن میرے ابیرا اکھیاں برس گئیاں نے آندیاں نے بہناں دے کول سب تو بڑی دولت ویر ہویا کر دینے اے بدبختو میرے ویر نو شہید کر دیتا جے آندہ ہون تحفے دیتے جامن اے سیدہ زینب حضرات نکلے انہاں سواریاں دیتیاں نے اور جدو ابن زیاب دے دربار اندر گینے اس ظالم نے چھڑی ہاتھ دے اندر پھڑیے انہیں حضرت حسین دے ہونٹاں تے چھڑی ماریے تے چھڑی مار کے پتہ کی آندہ ویخ حسین منو عزت مل گئی ہے تو ذلیل ہو گیا ہے نعوذ باللہ تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے اے ظالمہ بدبختہ ایک گل یاد رکھیں حسین آج بھی عزت والا وے حسین کل بھی عزت والا وے حسین ابو حضرت میرے آقا میرے بابا دے کندیاں تھے بھی عزت والا حسین اپنی ماں دی گود اندر بھی عزت والا حسین حضرت علی دی میرے امیرہ چھاتی دے اوپر بھی عزت والا حسین ابو بکر دی زندگی اندر ابو بکر دے دور اندر بھی عزت والا حسین عمر دے دور اندر عزت والا حسین عثمان دے دور اندر عزت والا حسین علی دے دور اندر عزت والا حسین آج بھی عزت والا وے اور جنت اندر بھی حسین عزت والا ہوئے گا اور بدبختہ تو ذلیل ہوئے گا میرے امیرہ جدوں یزید نے انہوں واپس موڑے آوے تے پہلی بدعا سیدہ حضرت زینب نے آسمانہ وال چہرہ اٹھایا میرے امیرہ آج لوگ اپنیاں بہنان دے کولوں دعاواں کروان دینے میرا فلاں کام میں ہو جاوے اللہ بہنان دے ہاتھ چکے خالی نہیں موڑ دا میرا فلاں کام میں ہو جاوے اے سیدہ زینب انج آسمانہ وال ہتھانوں اٹھایا وے میرے امیرہ کہندیاں نے اللہ میرا ویر انہاں نے شہید کیتا وے اے میرا ویر اپنا تعارف بھی کروان دارے آؤ میں نواسائے رسول آؤ میں جگر گوشائے بطول آؤ اے ظلم نہ کرے آجے نہ کرے آجے حضرت حسین نے اپنا تعارف کروایا سنیا جے محبت دیاں جو گلہ سنیا جے حضرت حسین بار بار کہیں دے رہے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے میں اصغر دا بابا میں غازی دا بھائی میں اصغر دا بابا میں غازی دا بھائی میرا نا حسین تے نانا رسول میں حیدر دا جایا حسن میرا بھائی
بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بلا کوئی اصولے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو جے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام اللہ دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی تلاوت ہو کر دے تسی جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزولے میں حیدر دا جایا حسن میرا بھائی اے ہمشیر زینب تے اماں بطولے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا حضرت حسین دی بہن کربلا دے میدان چو نکلن لگے نے یزید دے دربار دے اندروں نکل دیاں سیدہ زینب نے ہتھاں نو اٹھایا اور جدو بہنہ ہاتھ چک دیاں نے اپنے پائیاں واسطے جدو اللہ دے سامنے التجا کر دیاں نے اللہ بہنام دے حق خالی موردہ نہیں موردہ سنے آجے اور میں جمعے دی وسادت نال ایک پیغام دینا چاہنا اللہ جڑے قاتلان حسین دے جڑے دشمن سن جنہ شہید کیتا جڑے آج بھی اونا دے نال کھڑے نے اللہ اسی طرح ذلیل و رسوا کر دے وے اور بد دعا سنے آم دے نبی پاک علیہ السلام نے فرمایا مظلوم دی بد دعا تو بچو کیونکہ مظلوم دی بد دعا اندر آسمان نام تے رب اندر کسے چیز دا بایا نہیں جو ہندہ سیدہ زینب دے ہتھانو اٹھایا توجہ کرنا اندرا عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال گور کرے آجے توجہ کرنا اندرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہتھا بہن نے ہتھانو اٹھایا تے سیدہ زینب فرمان دیا نے اللہ سونے اینا ظالمہ میریاں اکھیاں دے سامنے اور چھوٹے جے علی اصغر نو شہید کیتا وے اینا میریاں اکھاں دے سامنے میرے علی اکبر نو شہید کیتا وے اللہ اینا میریاں اکھیاں دے سامنے میرے بیر حسین نو شہید کیتا وے میرے ابیرہ اللہ میں وکھیا اینا حضرت میرے بیر حسین نا سار جدا کر کے نا اینا ایدے جسم دے اوپر اپنے کوڑیاں نو دہرایا اللہ اینا ظالمانو دنیا تے بھی سزا دے میں آخرت دے اندر بھی دے میں سیدہ زینب حضرت حسین دی بہن نے دعا بد دعا کی تھی اینا ظالمہ واسطے میرے ابیرہ مدینے دے اندر مسلمانوں سنیاں دے درہ مدینے دیاں گلیاں دے اندر ایک نوجوان چلدا آیا وے آکے آوازاں دے کے آمدہ وے اہل مدینہ والیو اہل مدینہ دے رہن والیو حضرت حسین نبی دے نواسے نو شہید کر دیتا گیا جدو آوازاں لگا رہے آوے
سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ حضرت آقا علیہ السلام دی بیوی اے سیدہ دے کنا دے اندر آواز پئیے حضرت حافظ ابن حجر اسقلانی فرماندے نے جدوں سیدہ دے اے کان دے اندر آواز پئیے حضرت حسین نو شہید کر دیتا گیا وے انج سیدہ نے ہتھاں نو اٹھایا آکھیا اللہ سونیا اور جڑے شہید کرن اندر ملوث نے اور جڑے تلواراں لے کے حسین تے برسے نے اللہ انہاں نو ذلیل و رسوا کر دے اور حضرت حافظ صاحب فرماندے نے اے دعا کر کے حضرت ام سلمہ زمین تے گر جاندیاں نے اے بے ہوش ہو کے زمین تے گریاں نے اے نبی دے نواسے نو شہید کر دیتا گیا میرے ابیرہ حضرت سیدہ ام سلمہ نے جدو دعا کی تھی اللہ جنہ شہید کیتا وے اے ظالم پٹ دے رہن تے رون دے رہن میرے ابیرہ تیسری گل سنے آمدے درہ حضرت حسین دا اور ساڑی محبت انج دیئے اسی تے حضرت حسین دے اور جڑے منن والے نے اسی تے اونا نل بھی پیار کرنے اور لوگو حضرت حسین جڑا نفرت کر دے حسین کولو اور جڑا یزید دا حمیتیے اور نماز پڑھے نہ پڑھے او دا کوئی فائدہ نہیں اور زکاة دیوے پامے نہ دیوے کوئی فائدہ نہیں اور جدے دل اندر آل رسول دا پیار کوئی نہیں اور جدے دل اندر نبی دے نواسیاں دی محبت کوئی نہیں اور نماز پڑھے یا نہ پڑھے او دیاں زکاتاں دا فائدہ کوئی نہیں دے اور نوجوانوں اور جدے دل اندر حسین دا پیار کوئی نہیں اور جدے دل اندر آل رسول دی محبت کوئی نہیں او دیاں نمازاں دا کوئی فائدہ نہیں او دے حج دا کوئی فائدہ نہیں او دے عمریاں دا کوئی فائدہ نہیں او دا مسجدان التاون کرن دا فائدہ کوئی نہیں آل رسول دا محبت او لوگو اسی تے کہنے او حجر اسود میرے ابیرہ توجہ اللہ محبت قبول فرمائے میرے بیران دی اللہ میرے پائی مدثر دا پیار قبول فرمائے سنیاں دی اے اسی تے کہنے آج لوگ آمدے نے اے جی حسین نو نہیں مان دے اے نوجوانوں اور جس پتھر نو میرے نبی نے چومیا میں او حجر اسود جڑا پتھر اسی تے جان لا دینے اسی تے پری مشکل دے نال اس پتھر دے قریب ہون دی کوشش کرنے کہ اس پتھر نو چومیے انو آمینہ دلال چوم دے رہنے اسی تے اس پتھر نال محبت کرنے اے حسین تے نبی دا نواسا وے حسین تے جنتی شہدادہ وے حسین تے آل رسول دا پھولے حسین تے میرے نبی دی محبت اسی پتھر نال پیار کریے نبی واسطے تے حسین نال محبت نہ کریے ایک اتھوں دی مسلمانی سنیا جدارا اے حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ تے بڑائی کالائے اے تیرے اندر کیڑی ایسی خوبی ہے تینوں ہر کوئی چمن والائے اے حجر اسود موڑ جواب دیتا توجہ کرنا آمدہ کیے آمدہ میں رنگ دا تے بڑائی کالاما اور منو دنیا تا چوم دی منو چوم گیا کملی والائے اسی تے محبت کرنے اس پتھر نال اور لوگو حضرت حسین نو جنا شہید کیتا وے اور سیدہ ام سلمہ بدعا کی تیے اور سیدہ زینب بدعا کی تیے اور پھر وقت ایسا آیا وے اور مختیار نام دا بندہ اور جنہیں نبوت دا جھوٹا دعویٰ کیتا سینا نکلے آوے کوفے وال آیا اور نہر فرات جڑیے اور جتھے حسین دا پانی بند کیتا گیا میرے ابیرہ مختیار نکلے آوے ابن زیاد بھی میدان اندر آیا اسے فرات دے قریب آیا وے اور مختیار دی فوج دا ایک سپاہ سالار جدا نام ابراہیم ہے میرے ابیرہ میدان اندر اترے آوے نا
انہیں یزید نو ابن زیاد دا انہیں قتل کر دیتا وے اور جدو ابن زیاد قتل ہویا وے نا میرے ابیراؤ جدو قافلہ واپس آیا وے نا مختیار کہندا وے ایک نوجوان نے بڑی خوشبو دا استعمال کیتا سی نا پتہ نہیں نوجوان جڑا قتل ہویا پتہ نہیں ایک کون ہے دوبارہ قافلہ کربلا دے اندر آیا انہاں نے بکھیا ایک بندے نے پشان لیا آکھیا اے او بدبخت اور جنہیں حسین نو شہید کیتا اس جگہ تے اللہ پاک نے اس جگہ تے اس بدبخت نو تڑفا کے قتل کروا دیتا وے ابن زیاد دا سر دمشق دی مسجد دے اندر جنہیں کربلا دے اندر شہید ہوئے نے انام دا دمشق مسجد دے اندر انام دا سر رکھیا گیا حافظ ابن اسقلانی فرمان دینے لوگ کھڑے نے ایک ازدہا سب آ رہا وے سارے پیچھے ہٹ گئے ابن زیاد دے ہونٹان تے آکے ڈنگ مار دارے آوے ناگ کالا بھی حسین نال محبت کرنے والا حسین نال پیار کرنے والا اور فرمان دینے جدو انہیں ہونٹان تے ڈنگ مارے آوے ایدے ناک والے رستے دے اندر گیا تے ایدے ظالم دے منہ اندروں باہر آیا اے بیمان عبرت ناک اللہ پاک نے نو سزا دیتی ہے اور دوسرا قاتلین حسین اندر جڑا شامل مسلمانوں ایک کون بیمان شمارے اور جڑا حضرت حسین دے قتل دے اندر ملوثی اور 12,000 فوجیانوں لے کے میدان اندر آیا حضرت حسین کہندے نے یا منو اسلامی سرحد تے جام دیو یا واپس جام دیو یا یزید نال میری ملاقات کروا دیو اے شمر بیمان کہندا سی نہ جان دیا جے جان بھی نہیں دینا نہ اگے نہ پیچھے نہ یزید نال ملاقات کروانی ہے اے بیمان شمر جیڑا وے اور جڑا مختیار ہے نا اے دوبارہ کربلا دے میدان اندر اے شمر بیمان ابن زیاد دا بدلہ لین واسطے آیا وے ادھروں مختیار دا قافلہ آیا اینا بیمان شمر نو پکڑے آوے اینا انہیں تیر مارے نے انہیاں تلواراں چلیاں نے آمیر ابیرہ اے ظالم زمین تے گرے آوے اے زخمی حالت دے اندر حضرت حسین دا پانی آل رسول دا اور پانی بند کرنا والا اسی مارے اور جدو زخمی ہو کے زمین تے گرے آوے آمدہ پانی دیو تھوڑا جیا پانی دیو پیاس لگیے اے پیاس نے ستایا وے اے کون والا آیا آمدہ بدبخت آؤ تینوں او یاد نہیں آیا جدو حسین دا بیٹا پانی منگ دارے آوے اور جدو نبی دا نواسا پانی واسطے سوال کر دارے آؤ اے ظالم پانی کر داؤ زمین تے گرے آتے جہنم رسید ہو گیا وے تیسرا قاتل نکلے آوے اور لوگوں ایک کون ہے اور جڑا حضرت علی اصغر توجہ کرنا اس قاتل دا نام سنے آمدے اے تیسرا قاتل کھولی اے دا نام ہے حضرت حسین اور خیمے چو آواز آئیے آکھے ابیر حسین اندر آجا علی اصغر رو رے آئے اے سیدہ زینب کہندیاں نے حسین ساڈا بچاوے اے پتہ ہی نا اور جڑا کر دے اندر سب تو چھوٹا بچہ ہوندہ وے اے پینامی پیار کر دیاں نے ویر بھی پیار کر دینے اے سارے آندیاں محبتاں بڑیاں ہوندیاں نے بھائی عمیر محمدی صاحب نو میں کہہ رہا ساؤں اللہ پاک نے نانو بیٹا دیتا ہے حسن معاویہ میں ایک دن نام دے گھر گیا کدی او پھڑ دے کدی او پھڑ دیے میرے ابیرہ محبت دیاں گلاں اور جڑا سب تو چھوٹا ہوندہ وے او دا پیار بھی او دے نال الگ ہوندہ وے آکھے ابیر حسین اندر آؤ نا اے بچہ علی اصغر پیار سندر رو رے آوے
اور سانو ڈر لگدا وے اور ساڈا بچاؤ پیاس دی وجہ تو شہید نہ ہو جاوے۔ حضرت حسین نے اٹھایا آکھیا اوے اہل کوفہ دیو لوگو ساڈا پانی باندے اوے بچے تے ترس کھاؤ اس میرے بچے نو تھوڑا جیا پانی دے دے وہ میرے ابیرہ توجہ کرنا اور جدو پانی منگے آوے ایک بے ایمان اے جڑا خولی نام دا بندہ انہیں تیر چلایا وے حضرت علی اصغر دے حلق دے اندر تیر لگے آوے حضرت علی اصغر دا تیر جو حسین نے کڑے آوے اور جدو تیر کڑے آوے جو بیٹے نو لٹایا حسین مٹیاں پاک کے رو رہے آئے اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین اور لوگو حضرت حسین دا اور جدو اے بیٹا شہید ہویا وے اور جگر فاطمہ دا بیٹا علی دا اور کربل دی دھرتی بسامن سی آیا اور دھرتی جدے بل نہ تک دا سی کوئی اور سید انو سینے لامن سی آیا روم دے سی بچے نہ ملدا سی پانی روم دا اے دل جد اے سندا کہانی جا اصغر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلاون سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی آگ جی میں بال دی اے پیاس دے کارن ہویاں خشک زبانا اے نہ بچیاں تے ترسنا کسے نو سی آیا حضرت حسین دا بیٹا اے شہید ہویا وے اے بے ایمان اے مختیار دے بندے کافلاؤ کربلا دے میدان اندر آئے نے اے بے ایمان کھولی آیا وے انہوں تیر مارے گے نے انہوں تلوارہ لگیاں نے اے زمین تھے گرے تھے آوازاں دے کے کہہ رہے آوے اے تیر مارو اے ہور مارو میں علی اصغر نو شہید کیتا وے اے منو اور مارو اے ظالم اپنے منہ چو اقرار کر رہے آوے اے جلدی تیر بساؤ اے میری جان نکل جاوے آج منو پتہ لگ گیا وے حسین دا بیٹا کہ میں تڑف دارے آوے انہا تیر مار مار کے اس بدبخت نو شہید کر دیتا گیا انہا للہ واو حضرات توجہ کرنا اے بدبخت جدو مرے آوے اور لوگوں نوجوانوں آج 1400 سال گزر گئے اے جڑا باقیہ پیش آیا وے نا حضرات بیکھو نا اے جدوں میں باقیہ کرب و بلاؤ اے حضرت حسین دی شہادت پڑی دیئے انج لگ داوے اے جمیں اے تازہ تازہ واقعہ ہویا وے اے کہ میں حضرت حسینوں اور بے دردی نال شہید کر دیتا گیا اور لوگوں اے تے بہادر لوگ نے اے تے جنتی شہزادے لوگ نے اور جنانوں اللہ پاک نے دنیا تے جنت دیاں زمانتاں دتیاں نے میرے ابیرہ اے جدوں واقعہ گزرے آؤ ایک بندہ مدینے چو نکلے آوے اے چل دا کربلا دے میدان اندر آیا حضرت حسین دا جڑا تار مبارک او تھے پہ آوے اور تھوڑی جی مٹی پا دیتی گئی ہے اور تھوڑی مٹی پائیے آکے آمدہ حسین اور بیخ لے اور غریبی دی موت مر گیا نعوذ باللہ تیرا پیر حسن میں انجی شہید ہویا تیرا باپ علی بھی انجی شہید ہویا اور نوجوانوں اللہ پاک دے کولوں دے الفاظ غبارہ نہ ہوئے ایک آمدی چل گئی ہے ایک طوفان چل گیا ہے اور جدو طوفان چلے آؤ آسمانہ تو بجلی آئیے اس بدبخت نو سار کے راک کر دیتا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ اے واقعہ گزریا چند سالہ تو بعد ایک محفل لگ گئی ہے اور کربلا دے قریب ناؤ اینج
انج ایک محفل لگ گئی ہے نا اور لوگ گلاں کر رہے نے اور ویکھو جڑے قاتلی نے حسین اندر شامل سن اور جنہاں نے جگر گوشائے بطول نو شہید کیتا سی اور جنہاں نے علی دے دل دے چینو شہید کیتا سی اور جنہاں سیدہ فاطمہ دے پتر نو کربلا اندر شہید کیتا سی اور دیکھو عبرتناک سزا پاندیاں جا رہے نے اور ظالم پیٹھ دیاں روندیاں جا رہے نے ایک بندہ دیوہ جلا رہا بے دیوہ آندہ نہیں حسن لگ پیا آندہ نہیں ایک گال سچی نہیں لے اے جڑی خبر سچی نہیں ہو سکتی ایک بولن والا کہیں دے کہ میں آندہ میں بھی شامل سا میں بھی تلوارام دیوار سیدنا حسین تے کردہ رہے آماں میں اینا بچیاں تے بڑے تیر چلائے نے میں علی اکبر دی شہادت اندر موجود سا اگر عبرتناک موت مرنے ویکھو میں زندہ جے مینوں کچھ بھی نہیں ہویا حافظ ابن حجر فرمان دینے اے ظالم دیوہ جلا رہے آوے آگ جلدی نال اے دے اوپر پئیے اے بیمان سر کے راک ہو گیا وے آگ بھی حسین نال محبت کر دیئے آگ بھی حسین نال پیار کر دیئے میرے ابیراؤ او لوگو جڑا ظالم بندہ ہوندہ جے او دنیا تے بھی ذلیل ہوندہ جے کل قیامت دا دن ہوئے گا جڑا ظالم ہے اللہ پاک انہوں جہنم دا بالن بنا دے گا اور لوگوں اے عام ظلم نہیں رے اور نبی دے نواسیانوں اہل بیب دے شہدادیانوں شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اور جنہ شہید کیتا وے اللہ سونے آؤ انہاں دیاں قبراں آگ دے نال بھر دے وے قیامت دا دن ہوئے گا حسین دے شہید کرنے والے او بھی کھڑے ہونگے یزید دی حمایت کرنے والے بھی کھڑے ہونگے اسی لوگ حسینی ہاں اسی حسین نال محبت کرنے والے ہاں انہاں دے دشمناں دے نال دے دشمناں اندر ہونگے اسی حسین دے نالا اسی حسین دے نال ہی اٹھائے جاوانگے اے میری گل نہیں جے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا دنیا تے جدے نال محبت کردہ ہے قیامت نو او دے نال اٹھایا جائے گا اللہ دی قسم اٹھا کے کہنا ہاں اے کاکیا کربلا بیان کرم دا مقصد اے ہے کہ لوگانوں اے دے بچوں سبق مل جائے حسین نے جابر حکمران دے سامنے سر نہ جھکایا اے پیغام ساری دنیا نو دیتا ہے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے حسین نے آکھیا اے بے ایمان ظالم نے اے منافق لوگ نے نہ خنجر اٹھے گا نہ تلوار ان سے یہ بازو ہمارے آزمائے ہوئے ہیں اور لوگوں جنہ شہید کیتا ہے اللہ پاک دی قسمیں اور دنیا تے بھی کھجل ہوئے قیامت والے دن بھی ذلیل ہونگے اور نبی دی دعا رد نہیں جے ہوندی نبی دی بیوی سیدہ سلمہ دی بد دعا ہے سیدہ زینب دی بد دعا ہے انہا شہزادیاں دیاں اللہ دعاما بد دعاما رد نہیں کردہ اسی جب تک زندہ روانگے آل رسول دی عزت دے لگ میں گم دے روانگے جب تک زندہ روانگے حسین دی عظمت بیان کر دے روانگے حسین دا جنتی ہونا ثابت کر دے روانگے جب تک زندہ ہاں ساڑی اے دعوت ہے ساڑا اے پیغام ہے اعلان پیغام ہے جڑا اہل بیت دے ایک شہزادے دا بھی منکر ہے اور دنیا دے اندر مسلمان نہیں ہو سکدا جڑا اسلام والا جڑا اصل مومن ہے جڑا حقیقت
امت اندر مسلمان ہے وہ نبی تے نبی دے صحابہ و اہل بیت نال اپنی جان تو بھی زیادہ محبت کردہ ہے۔ میں جمعے دی وسادت نال میں کوئی اپنی خطابت دے جوش نہیں پیا دکھاندا، میں جمعے دی وسادت نال کہنا اللہ موت اونی ہے، اللہ حسین دا ذکر کر دیاں آ جاوے، اللہ سانو ساریاں نو شہادت دی موت نصیب فرما دے وے۔ اینا بدبختاں دا پتہ نہیں کیویں دل کر پیا کہ نبی دے نواسے نو بے دردی نال شہید کیتا گیا۔ اے چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں تے اج جتنا مرضی بندہ ظالم ہووے بچیاں نو ویکھ کے رک جاندا ہے، یار نہ مارے آجے اے چھوٹے چھوٹے بچیاں دا باپ ہے، نہ مارے آجے اے چھوٹیاں چھوٹیاں کلیاں یتیم ہو جان گیاں، اے بچے رول جان گے۔ اج بڑے تو بڑا سخت دل والا بندہ اے ہوئی کہندا یار انہوں اپنا خیال آ جاندا ہے، ذہن اندر ترس آ جاندا ہے، یار نہ مارے آجے اے دی بیوی بیوہ ہو جائے گی، اے دیاں بچیاں رول جان گیاں، اے دے بچے یتیم ہو جان گے۔ کیسے بدبخت ظالم سن جنہاں نے ترس نہ کھاتا نبی دے نواسے نو بے دردی نال 10 محرم والے دن شہید کر دیتا گیا۔ اللہ جتے حسین لیٹے نے قبر نو اللہ قبر نو جنت دا باغ بنائے، جنہ ظالمہ ظلم کیتا ہے اللہ انہاں نو دنیا تے بھی عبرتناک سزا دے گا، قیامت والے دن بھی دے گا۔ اسی تے کہنے حسین جنت دا بادشاہ، حسین آل رسول لکھ لے تو دل دی تختی دے تخت اتے، حسین دا کوئی اصول لکھ لے، حسین زینب دی اکھ دا تار ہے، حسین بھائی حسن دا پیار ہے، حسین زہرا دا پھول لکھ لے۔ زمین بدلے زمانہ بدلے ساقی بدلے میں خانہ بدلے، حسین نہ بدلے حق تو وفا دا پڑھ کے اصول لکھ لے۔ حسین نمازی سوم و سلام دا پابند جنتی شہدادہ جڑا شہید کر دیتا گیا۔ اے کربلا دے میدان اندر او لوگو اے جڑے محرمہ دے ہمین مہینہ چل داوے حضرت حسین دا ذکر کرم دا مقصد اے ہوندہ ہے ساڑھے دل اندر حسین دی محبت ود جائے، حسین دی چاہت ود جائے، حسین دا پیار ود جائے۔ اسی حسینی ہاں اسی زندگی جدو تک ساتھ دے گی، اسی حضرت حسین نال نبی دے نواسیاں نال محبت کر دے روانگے۔ اللہ کے دعا ہے اللہ انہاں دی محبت اندر ہی زندہ رکھے، موت آئے نبی تے نبی صحابہ اہل بیت نال محبت اندر آئے۔